تو بعد بداوا دسان زمن قمر آباد زمن اور انتے اس سے کے تشریف اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ میرے تمام سینئر شراز صاحب اور جملہ آباد دوستان بندہ چیز قمر آباد السلام علیکم۔ میں اپنے استاد محترم دوم رات نواز حج مساور کو اجازت دے کر اپنی یاد بازار کا ایک شعر میرے استاد محترم مارا علی تنگیدارہ صاحب رہ شاکر لیکھ دی لکھیاں تے بے وسیاں بائیاں قید وچ رہ شاکر لیکھ دی لکھیاں تے بے وسیاں بائیاں قید وچ ایک عید ضرور نبھاونا ہا تطہیراں تائیاں قید وچ اور سر قلم ندیم عظیم ہو گئے جندے جی حبدائیاں قید وچ لا وارث میت پمال پائے ہوئے مد فن دے سائیاں قید نہیں ڈریا زمن یزیدیاں تو کھلا حق دے نال حسین بہت مہربانی نہیں ڈریا زمن یزیدیاں تو کھلا حق دے نال حسین کسے پوتر کوہا کے تلیاں تے کیتا صبر کمال حسین کسے پتر کوہا کے تلیاں تے کیتا صبر کمال حسین اور جے دین تو واریا گاردا گھر زہرا دا لال حسین پورے کر گیا وعدے نیزے تے واہ واہ لجپال حسین لکھا این جوانی اکبر دی یا اصغر دا بچپن لکھا سیرے سگن میں قاسم دے یا ٹکڑے اثر بدن لکھا بازو قلم لکھا این جوانی اکبر دی یا اصغر دا بچپن لکھا سیرے سگن میں قاسم دے یا ٹکڑے اثر بدن لکھا اور لکھا بازو قلم یا برچی ہاں وچ مظلوم 72 تن لکھا کی تطہیر دی مالکہ دے دکھ سا نال زمن سارے کافی کربل دی دھرتی تے زال دین مصیبت دے وچ بھی حیال کربل دی دھرتی تے زال دین مصیبت دے وچ بھی حیال وفا ہوندا رب نال وعدہ پیاسا تڑپ دا شہادہ تکیا پیارے احساس ہدایا پیاسے شہزادے نو گودے چھٹایا لشکر یزیدی نو ونج کے وکھایا التش والتش دا جملہ سنایا پتہ نہیں یزیداں نو کیڑا گمان آئی اساڈے عقیدے تریل وچ قرآن آئی پتہ نہیں یزیداں نو کیڑا گمان آئی اساڈے عقیدے تریل وچ قرآن آئی حق دے مخالف کمر انج نہ کسو معصوم علی اصغر دا کوئی جرم دسو معصوم ایڈا کسا مریندے کیوں ہو ظلم ساتھے ایڈا کرندے کیوں تیراں تے تیکاں دا رنگاں دا جانو کوئی نہیں لڑائیاں تے جنگاں دا جانو بھائی کمر کیا بات مقرر کریا تھوڑا جیسے اچھا شیر مہربانی سر تیراں تے تیکاں دے رنگاں دا جانو کوئی نہیں لڑائیاں تے جنگاں دا جانو عمر سعد نو سن کے غصہ جو آیا حرمل نو ظالم حکم چا سنایا کس تیر اصغر نو پانی پیواچا گلاتن تو باواں دے وچے چھڑا چا سادے دا نازک تے قصہ صغیر آئی گلے تے جو لگا اترے پھنگیر کوئی غور و فکر جدامی کرے سی معصوم علی اصغر دے غم نو منے سی زمن ہار ہنجو دے راج کے پروسی جو معصوم لاشے دا بچی کی خوبصورت ناظرین لوا رہے ہیں جناب قمر آباد